والضحى واللیل اذا سجا۔ اللہ میرے نبی دے چہرے دا ذکر کرے، میرے نبی دیاں زلفاں دا ذکر بھی قرآن کرے، میرے نبی دے سینے دا ذکر بھی قرآن کرے، میرے نبی دے مدینے دا ذکر بھی قرآن کرے، میرے نبی دی آنکھاں دی ذکر بھی قرآن کرے، میرے نبی دی سماعت دا ذکر بھی قرآن کرے، میرے نبی دی بصارت دا ذکر بھی قرآن کرے، میرے نبی دے ہتھاں دا ذکر بھی قرآن کرے، میرے نبی دے سینے دا ذکر بھی قرآن کرے، میرے نبی دے اصحاب دا ذکر بھی قرآن کرے، میرے نبی دی ازواج دا ذکر بھی قرآن کرے، میرے نبی دی بنات دا ذکر بھی قرآن کرے، میرے نبی کریم دیاں تعریفاں اللہ دا قرآن کردا ہے۔ کسے موقع تے اللہ دا قرآن آدا ہے علم نشرح لک صدرک۔ علم نشرح لک، او میرا نبی اساں تیرے سینے نو کھول نہیں دیتا۔ وضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ تیرے ذکر نو اتنا بلند کیتا ہے، عالم ارواح وچ بھی تیرا ذکر، عالم دنیا دے وچ بھی تیرا ذکر، عالم آخرت دے وچ بھی تیرا ذکر، کلمے دے وچ بھی تیرا ذکر، نماز دے وچ بھی تیرا ذکر، درود دے وچ بھی تیرا ذکر، تشہد دے وچ بھی تیرا ذکر۔ اللہ اکبر کبیرہ۔ دنیا دے چپے چپے تے ہبے ہبے تے خطے خطے تے ذرے ذرے دے اوتے جتھے جتھے میرا نام اتھے اتھے میرا نبی تیرا تیرا ذکر کیتا۔ حتیٰ کہ قبر تے سوال دے جواب اتھے بھی اللہ دا ذکر تے نال میرے نبی دا ذکر، میدان معاشر دے وچ بھی اللہ دا ذکر تے میرے نبی دا ذکر، پل صراط دے اوتے بھی اللہ دا ذکر تے میرے نبی دا ذکر، حتیٰ کہ جنت دے دروازے دے اوتے بھی جتھے اللہ دا ذکر ہونا نال نبی دا ذکر ہونا۔ ورفعنا لک، تو یہ ایک رخ ہے تصویر کا میرے نبی کا جمال، چہرہ میرے نبی دا، یہ چہرہ ہے کہ انوار دو عالم کا صحیفہ، اور یہ چہرہ ہے کہ انوار دو عالم کا صحیفہ، آنکھیں ہیں کہ باران تقدس کے نگی ہیں، زلفیں ہیں کہ قوسین شب قدر کھلی ہے، محمد کے دانت ہیں کہ شیراز شبنم کے تراشے، جیسے یاقوت کی وادی میں مہکتے ہوئے ہیرے، اتنا بڑا حسن کہ نازاں ہے جس پہ حسن وہ حسن رسول ہے، اور یہ کہکشاں تو آپ کے قدموں کی دھول ہے، یہ کہکشاں تو آپ کے قدموں کی دھول ہے۔ اے رہروان شوق سر کے پل چلو، کیوں کہ طیبہ کے راستے کا کانٹا بھی پھول ہے۔ بس آخری بات یہی ہے، افلت شموس الاولین و شمسنا، افلت شموس الاولین و شمسنا ابدا علی افق البقا لا تغرب، انک شمس والملوک کواکب اذا طلعت لم یبد منہن کوکب، احسن منک لم تر قط عینی واجمل من کلم تلد النساء، خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔